زنجیر میں سے بھل سکے بار بار اس صدمے نے پیدا ریا پترا دیا لاشا چہتا ریا بار بار اس صدمے نے پیدا ریا بار بار اس صدمے نے پیدا ریا پترا دیا لاشا چہتا ریا کربل وچ سید دین پیچھے کربل وچ سید دین پیچھے اپنا جواب تلاوت قرآن ودے پردن حیران ہو کے پوچھدا ہے تسا کوڑو سونیا شکلاں والے پہچان کراو تسا کوڑو تے کیوں سارے سوار نیزے تے مینوں یا اپنے ساو تسا کوڑو سجاد علیہ السلام سوالی نو جواب پہ دین دن توجہ ہویا فرما دن اسواسی شہر مدینے دے دے ساڈا نانا پاک رسول ساڈی ماں تطہیر دی ملکہ اے جنو آدھن سین بطول ایسا دین بچا مہمان تو ظلم روا کیڑے مذہب دا یار اصول اللہ پاک بنیاد جی اپنی بارگاہ وچ قبول فرمائے